الحمد للہ. لو جی میں چپا ایک باری سارے نا ماڑا ماڑا ہوا کڈ لو. چھیدو سنا مونجی پکی ہے کہ نہیں؟ اوے کالو تم سودا کیتا منے کسائی نال کٹا بھی کیا کہ نہیں؟ ایک باری ماڑا ماڑا بول لگو. جب چپ کر جو نا پھر کہنا بھی چل مولوی آئے تے جٹاں دے کر جٹ آیا ہے. ہاں جی چلا جی. لو جی ماشاءاللہ جی اشارہ ہو گیا ہے. لگتا ہے یہ نیو خان دا کلینڈر ہے. کہتا چلو جی. الحمدللہ وحدہ. یار ریکارڈنگ کرتے نا لیٹ بند رہن دے. والصلاة والسلام علی رسول اللہ اما بعد فأعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. قال اللہ تبارک و تعالی الحمد للہ الذی وہب لی علی الکبر اسماعیل و اسحاق ان ربی لسمیع الدعاء. آساوی کمید والے پترا کلا اٹھ کے ادھر آ ورنہ تقریر میں بند کر دے. اٹھ تو آساوی کمید والے اڑا انہوں پڑھ ساوی کمید والے انہوں کے چورانے بندے دا پتر انہوں کلیاں بہائے ان گلہ کار فرشتیاں نام. اچھا بھائی جا. قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اصابتان من امتی احرضهم اللہ من النار. اصابت تغزو الہند و اصابت تکون مع عیسی ابن مریم علیہم السلام. آج دا میرا موضوع ہے فلسطین. ایک ملک دا نائے توجہ اوتھے ایک شہر ہے او دا نائے بیت المقدس. اوتھے ایک اللہ دا گھر مسجد ہے او دا نائے اقصی. سارے سونے نبی دے سچے مریدہ کو مسجد دا نا کیے او دیتے. جون 1967 یہودیاں نے اردن دے ملک نال لڑائی کر کے فوجاں چڑھا کے او علاقہ او زمین اور بیت المقدس دا شہر جدو شہر تے زمین کافران دے قبضے چ آئی تے مسجد اقصی بھی یہودیاں دے قبضے اندر. اسے میں گلنا ماڑا ماڑا تکا بھی لانا جواب بھی دینا. میں بڑا دکھی تو بڑا تھکیا مولوی ہاں. تو لہذا جدوں فلسطین دا بیت المقدس دا شہر تے علاقہ آیا پھر اقصی بھی یہودیاں دے قبضے اندر آ گئی یا چلی گئی. اے ہے میرا موضوع جیڑی اقصی مسجد ہے نا ایک تینہ مذہباں دی. سب تو پہلے یہودیاں دی کنہ دی تے آخری نبی انہوں دے خاندان دا عیسیٰ علیہ السلام آیا. اقصی پہلے یہودیاں کول پھر آئی عیسائیاں کول. اس تو بعد آمنہ دلال آئے مسلمان آئے تے اقصی آگے مسلمانہ دے نہ بولو پھر کنہ کول صرف او بولن جڑے عیسائی نے چپ بٹ جاؤ جڑے یہودی جے اینج کر لو تے مسلمان مل کے دسو. پہلے یہودیاں کول پھر عیسائیاں کول تے پھر اقصی آ گئی. سنا چنگا پارا ٹھیکا لگے سارے زندہ ہو گئے نے. ہن رولا اس ویلے کی ہے گل سنانا چاہنا تینہ مذہبہ دیئے. اصل اندر اقصی اللہ پاک نے مسلمانہ نو دیتی ہے. میں سورت دا نام ابراہیم. اللہ دے قرآن دا 13واں پارا ایک آیت پڑھی ہے.
ابراہیم علیہ السلام اللہ دا شکرانہ ادا کر دینے اکھاں دے کیمرے میرے وال چلاؤ جڑا بندہ مولوی نال جڑ جاندا ہے انہوں پک بھی بھول جاندی ہے انہوں میاں تھکاوٹ بھی بھول جاندی ہے تے جڑا تاریاں وال ویندا ہے تے بیلیاں وال ویندا ہے او دی تقریر بالکل سمجھ نہیں آندی انہوں پھر ٹینشن پہ جاندی او ہو مینوں تے فون آونا ہا لندن چوں او کتے کٹا قلعہ پھٹا کے کالی مدینہ چوں گیا سارے جڑ جاؤ سیف الاسلام نال جدوں تقریر مک جائے گی میں اتے تھلے اتر کے کن پھڑ لانگا تے سارے میں 5 لیٹر مار کے جایا جے یہ تو اڈا ٹائم ضائع ہوئے ہن تسی نہ میرے نال جڑو تو اللہ جانے تسی جانو میں تو اڈے سامنے ہاتھی بن سکنا جڑ گئے ہو پگڑی والیا سدھا ہو جا جڑ گئے ہو جی حضرات ہن میں موضوع شروع کرن لگا ابراہیم علیہ السلام نے اس آیت اندر اللہ دا ادا کیتا شکر ترجمہ سنو ساریاں تعریفاں اس اللہ دی ذات واسطے جن نے مینو بڑھاپے اندر اسماعیل تے اسحاق 2 بیٹے عطا فرمائے بے شک میرا رب اپنے بندیاں دیاں دعاواں سنن والا تے پوریاں کرن والا آ ترجمائے اس عید دا انتخاب میں کیوں کیتا ہے آؤ ذرا ایدی تانو پوری تفصیل دسا ابراہیم علیہ السلام دا ابائی وطن عراق اوتھوں دی قوم تے لوگ تے باب ابراہیم دا خاندان اللہ دے بجائے پوجا کردہ اچھی آنکھوں بتاں دی تے اللہ نے ابراہیم علیہ السلام دے سر تے اپنا یار بنا کے نبوت دا کلا پاگ رکھتی تے آکھیا میرا یار ہاں اللہ میں تیرا یار آکھیا جے تو میرا یار میرا آستانہ چھڑ کے اجنیاں دی پوجا ہوندی ہے ساریاں نو توڑ مروڑ دے انہیں اے نہیں آکھیا یاری تے میری تینا بڑی پکی ہے پر میں کلا انی قوم نال مقابلہ کوئی نہ کرے سا یار نے یاری دی یار دی یاری اندر کوہاڑا چایا تے سارا بت خانہ توڑ کے وخایا بتاں دے پجاریاں نو ابراہیم علیہ السلام تے ڈاڈا غصہ آیا انہاں نے میاں اچیاں کئی میلاں چکندہ بنائیاں تے ساری قوم نو آکھیا میاں بالن لے آؤ امنا تے لکھا ٹنا دا بالن آ گیا اونی دیر ابراہیم جیل اندر رہا اڈیالا تے ہے نہیں سی پتہ نہیں کیڑی جیلے گرفتار رکھیا جدوں میلا اندر بالن جمع ہو گیا آگ لاتی اور ابراہیم علیہ السلام نو جیلوں کھڑ کے آگ دے سامنے کھڑا کر کے آکیا ہو جوانا جی فیصلہ کر جان بچانی ہے ایمان بچانا ہے دس اگر جان بچانی ہے تینا بتان دا منن والا بن جا اجڑا بیمان بیٹھا مچانو تیل لا کے تخت تے نمرود اے دے پیر پھد لے اگر نہیں پھد دے گا تیری جان چلی جائے گی ابراہیم علیہ السلام نے آکھیا دے دیاں گا جان نہیں چھڑنا ایمان جی حضرات انہاں نے پینگا منگایا بیت ابراہیم علیہ السلام نو بٹھایا تے اگ دا سیک بڑا سی کول تے جا نہیں سکدے انہاں پینگے دو پاسے رسے بننے تے بڑے بڑے کٹے کھان والے دیسی کیوں کھان والے ڈنڈ بیٹھ کا مرن والے باڈی بلڈا کرن والے انہاں جوان کٹھے کر کے رسے پھڑا تے آکھیا لو بھئی تسی ذرا انج کر کے پینگے نو دیو ہلارا تے میں آکھاں گا 1 2 نمرود جدوں میں آکھاں 3 تساں بمب کے رسیاں نو ہاں کیڑا ٹیشن آ گیا ہے میں آکھاں 3 تساں رسیاں کاندھ نال توڑا لک ٹوٹ جائے رسیاں نو نہیں بابو بولو زور لاؤ
تانوں پیچھے ٹیک ڈبل زور لاؤ تسا رسیاں نو اونا رسیاں نو چھڈیا تے پینگا کدے جا رہا سی جڑاں آلے لالے موسے سدھا اگوال تے صحیح البخاری آقا علیہ السلام دے جڑے حدیثاں والی کتاب ہے سونے نبی دے چاچے دا پتر ہے حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی او بیان کر دینے ایس پریشانی اندر ابراہیم علیہ السلام ڈولے قبر آئے اونا دی زبان تے وظیفہ کیڑا آیا بیلی جی حسبی اللہ و نعم الوکیل میرا گلا تھکاوٹ نال خشک ہو گیا ہے ایتھوں ماڑا جا مٹھا پا کے تھوڑی جی ادھک نصیبو دی لال دی آواز میرے گلے چ منتقل کر دے اللہ تینوں جنت اندر سونیاں حوراں دا دیدار کرائے جی توجہ حضرات حسبی اللہ و نعم الوکیل بار والے چنگے نے میرے گوانڈی نہیں چنگے کنجوساں دے رشتہ دار حسبی اللہ و نعم الوکیل ترجمہ کیے ایس اوکھے ویلے مینوں اگ چوں بچان واسطے میرے لئی کافی ہے کون ابراہیم نے کلمہ پڑھیا مار چھلانگ چیخا وچ وڑیا اگ دے کولوں مول نہ ڈریا اگ بنی گلزار کلمہ انج پڑھی دا یار کلمہ تے اللہ دا قرآن سورت دا نام انبیاء اللہ فرمان دے رہے انہیں میں نو پکاریا اسے ویلے میں پہنچ گیا تو میں جا کے آگنوں کیا کیا قلنا یا نارو کونی برداں و سلاما علی ابراہیم عربی اندر آگنوں آندے نے نار تو مجاہدان دے مولوی نے ترجمہ کیتا جٹاں والا اللہ نے آکھیا نی نار نمرودیاں نے پاتا ہے تیرے چ میرا یار اینو نہ دیویں سار اے دے واسطے بنا دے گلزار قلنا یا نار کونی برداں و سلاما علی ابراہیم اللہ نے آگ چھڑی ٹھار ابراہیم سڑن دے بجائے بڑے مزے نال جویں لوگ مری جا کے پارکاں چ سیر کر دینے انج بڑے آرام نال ہس دے سارا ملک ویکھن او آ گیا اوئے او سڑیا نہیں او نمرودیا او آ گیا او تیرا منڈا بچ کے آ گئے سارے تے اللہ دے نبی آ گئے آگ چوں بار اللہ نے بچا ان کر چلے گئے ان عقلاں دیئے میرا دماغ کہندا ہے ابراہیم علیہ السلام دا خاندان تے ابا کہندا پترا اساں سارے ملک مل کے اگ بالیے تینوں سٹ کھتے آئے تو سڑیا کونی اساں تیرے خدا نو من گیا پتر ہوئے ہاتھ ودا تے پیو نو کلمہ پڑھا بجائے کلمہ پڑھن دے بابے نو ہور زیادہ غصہ آ گیا آندہ بحثاں شروع ہو گیا پتر آندہ ہے سنا ابا میں آکھیا سیا جڑے بت نے مشکل کشا آج تروا تانوں فائدہ دے سکدے تانوں نقصان تو نہیں بچا سکدے تساں آکھیا نہیں میں ساریاں نو توڑیا اے اپنا آپ بچا سکے اور تساں میں نو اگ چ پایا تے میرا یار میرا رب میں نو بچا کے لے آیا پتہ لگیا جنوں نو تسی من دے ہو او مشکلہ حل نہیں کر دے جنوں میں بلانا سب دا مشکل مشکلانو ٹال دائے اللہ بادشاہ ڈگیانو سنبھال دائے اللہ بادشاہ
جناں دا کوئی بھی نہیں بندا جہان تے جناں دا کوئی بھی نہیں بندا جہان تے انہوں بھی پال دائے اللہ بادشاہ مشکلان ٹال دائے اللہ بادشاہ لو جی ہن ابا جی نے آکھیا لا ارجو مننا کا وحجرنی ملیشا یا ساڑے ربانو من نہیں تے میرا گھر چھڑ دے جے ایتھے رہنا ہی ساڑیاں ربان دیاں گستاخیاں کرنیاں نہیں میں پتھر مار مار کے تینو جند مکا دیاں گا قال سلام علیکم السلام علیکم آ کر ماریے چلیے سوانی نو نال لیا عراق چو ٹورے تے چلے گئے فلسطین کتے چلے گئے اوتھے اللہ دے حکم نال جا کو نہ ڈیرا لایا جی میں ساڑھے آقا نے مکہ چھڑیا تے کتے چلے گئے آنکھوں مدینے سیف اللہ ربانی صاحب میرا چھوٹا ویر ہے جماعت دا پنجابی دا بڑا چس والا خطیب ہے انہیں میں نو فیصلہ بعد فون کیتا بزرگو تسی بڑے خطیب ہو ازی توڑے شگرداں پہلے بیان میں کرانگا میں آکیا پائیا تو جوان ہے تیری توتی بڑی سوادی ہے لوگاں نو چس آئے گی تے نالے میں کرنا ہے میں بیان کرنا ہے بے چسا کافرانو کٹو مارو تے وہ سوان بے سوادہ ہے لہذا آخر تے تو کری پر اللہ دی مرضی وہی ہوتا ہے جو منظور ہے بیلیا پرام ویکھن میں بریک لالی وہی ہوتا ہے جو منظور ہے او دا سوتر لگ گیا انہیں تانو جاگ دیاں نو سنا لیا بڑھے نو تانو تھوڑا بہتا کھڑکانا پہ رہا ہے تاکہ میرے نال ٹرے رہن تو جی حضرات غور کرو ذرا ابراہیم علیہ السلام اللہ نے آکیا ہوں تسی انہ دا علاقہ چھڑو تے فلسطین چلے جاؤ ساڑھے سونے نبی دیاں مخالفتہ ہویاں اللہ نے آکیا سونے مکہ چھڑو تے کتے چلے جاؤ مدینے چلے جاؤ تے کسی نے بڑا سونا شیر بنایا ہے مکہ مدینے دا مکہ کیڑا ہے کیڑا مکہ ہے تے کیڑا مدینہ ہے مدینے تو میں صدقے جاواں مدینہ جان جند میری مدینہ ساڑی جند جان کیوں ہے او ہجرت گاہ محمد دی او ہجرت گاہ محمد دی او دفنانا محمد دا ایک اور ترجمہ کرنے والا کہندہ ہے میرا مدینے دن رشتہ کیے دنیا چے سانو انج دس دا مدینہ ہے دنیا چے سانو انج جس دا مدینہ ہے مندری جویں کوئی جڑیا نگینہ ہے لبے بیمار اوتھوں پوڑی تسکین دی جگ دے حسینہ نالوں بد کے حسین دی آقا مدینے چلے گئے ابراہیم علیہ السلام کتے آقا فلسطین چلے گئے اوتھے جا کے اوتھوں دے لوکاں نو تبلیغاں کر دینے تے عقیدہ سکھا دینے فلسطین والو تیاں دین والا تے پتر دین والا کوئی نہیں صرف اور آمنہ دے لال تے بھی قرآن آیا آقا نے مکہ مدینے دے لوکاں نو قرآن پڑھ کے ابراہیم علیہ السلام والا عقیدہ سکھایا اللہ دا کلام ہے قرآن مجید ہے سورت دا نام ہے شورا ذرا قرآن سننا وَلِلَّهِ مُلْكُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ يَخْلُقُ مَا يَشَاءُ يَهَبُ لِمَن يَشَاءُ إِنَاثًا وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا إِنَّهُ عَلِيمٌ قدیر زمین آسمانہ دا بادشاہ صرف مریم
بلاول چاچو شباز زرداری نہیں، بالکل کائنات دا مالک کون ہے؟ او مالک ہے جہاناں دا، زمین آسماناں دا، جناں تے انساناں دا، انو ارزاں سنایا کر۔ تو ابراہیم علیہ السلام نے انہاں لوکاں نو جا کے دسیا تیاں دے پتر دین والا کون ہے؟ آندے نے 80 سالاں نالوں زیادہ ابراہیم علیہ السلام دی عمر ہوئی تے بیویاں 2 بیویاں، کوئی نبی ایسا نہیں ملے گا جدی ایک بیوی ہوئے، حضرات بیویاں 2 نے، آپ اللہ دا خلیل نبی دیاں بیویاں وقت دیاں کامل ولیاں مان دے ہو کہ نہیں، لیکن نیک عورتاں اللہ دیاں ولیاں اپنے واسطے بھی بیٹا پیدا کر سکیاں، وقت دا اللہ دا نبی یار اپنیاں بیویاں واسطے کو بیٹے دا بندوبست نہ کر سکیا، جڑا قرآن تیرے گھر اندر ہے، اس قرآن دا 23واں پارہ ہے، سورت دا نام ہے صافات۔ اللہ نے دسیا ہے رب حبلی من الصالحین، ابراہیم علیہ السلام تو دیاں بیویاں نے پتر منگیا، رب کون ہے؟ عرش والا کی ہے؟ آکھو رب، اللہ کون ہے؟ رب حبلی، اللہ میں نو عطا فرما دے من الصالحین، پتر بھی دیوی تے نیک دیوی، ایک ہوئے پر نیک ہوئے، اور تواڈی جٹاں دی بولیے اکھڑ پت نہ جم دے تھی انی چنگی، اکھڑ پت نہ جم دے تھی انی چنگی۔ اللہ نے بیٹا تا فرمایا، بڑھاپے اندر نام رکھیا اسماعیل، کہ بابا بڑا خوش ہے، اللہ نے بڑھے بارے میرا بوٹا لا چھڑیا۔ تھوڑے مہینے گزرے، اللہ نے پیار نال ٹیلی فون کیتا، ابراہیم جی میرے رب بیوی تے پتر ڈاچی تے بٹھا، جتھے میں آنکھاں چھڑ کے آ، جتھے بیت اللہ ہے، جتھے مکہ المکرمہ ہے، جتھے میرے آقا پیدا ہوئے، چل دے لمحہ سفر کر کے اس کالے پہاڑ کو لائے، اللہ دے دوانو لا ایتھے بٹھا، پیچھا مڑ کے نہ ویکھی تے جلدی واپس فلسطین وال چلا جا۔ میں ویکھا میرے نال دے بیٹھے نے کہ چلے گئے نے، ایک ادھا لمحہ ہو گیا، انشاءاللہ یہ سون گے پھر تقریر مک جائے گی۔ غور فرمانا، ایک باری دسو سمجھ آ رہی ہے کہ نہیں؟ جنوں میرے تے کاوڑ آ رہی اینج کرو، تے جنوں گل سمجھ آ رہی اینج کرو، سبحان اللہ۔ جی حضرات، یا اللہ میری مدد فرما، میرے چھوٹے بڑے پہنا پرا میرے نال جوڑ چھڑے نہیں، میرے گلے دیاں گراریاں میں جلدی 0 میٹر کر دے۔ تو جی حضرات آکھیا ماں پترانو چھڑ دے تے پیچھا مڑ کے نہ ویکھی، واپس فلسطین وال چلا۔ اوتھوں ٹر پے، سوچو وڈیری عمر ہے، ویسے چر تھکیا ہے، جنہیں تھکایا ہے اللہ نو ہدایت نصیب کرے۔ اللہ اس مسئول نو جب تک میں زندہ رہا، جدوں میرا جلسہ کرائے، پانے روٹی نہ کھوائے، ساؤنڈ سپیکر ضرور لوائے، سارے کہہ دو آمین۔ تو جی حضرات گل کتھے کھڑی سی، جدوں بڈھے وارے دا پتر تے ہوئے بھی رج کے سونا، انہوں جنگلاں اندر چھڑ کے بیوی چھڑ کے ٹریا، دل کنا دکھی ہوئے گا، پہاڑ لنگ کے پریڑے ہو کے، اور اللہ دے نال تار ملا لئی، اللہ میں تیری من کے اپنی سوانی تے اپنا بیٹا جنگلہ چھڑ دیتا، تو میرا ترلا مان، تو جی میرا ترلا مان، اور ایتھے شہر بھی بنا دے، اور ایتھے دنیا نو آباد بھی فرما دے، ایتھے رہن والیاں پھلاں دا رزق بھی عطا دے، اس شہر دا پیار دنیا دے لوکاں چ بھی پیدا فرما دے۔
یاری لان دا سواد آیا ہے کہ نہیں؟ اللہ میں تیری من کے ایتھے چھڑ چلیا، جنگل ہے، کہا کو نہیں، پانی کو نہیں، ٹالی کو نہیں، ککر کو نہیں، بندہ بشر کو نہیں، ایتھے تے کالا کان بھی کو نہیں، کالے پہاڑ نے کک نہیں، پر میں تیری منی تو میرا ترلا من آبادی بھی بنا اور اتھوں دے رہن والیاں نو پھلاں دا رزق بھی کر دیں عطا، ایتھے جڑا شہر بنے او دا پیار بھی لوکاں دے دلاں اندر چھڈی پا۔ ایک واری خوشی نال کو ابراہیم تیریاں سوچاں تو قربان جاواں سبحان اللہ۔ او چلے گئے، رب نے اوویں کر کے وکھایا، اللہ نے بیٹے دے قدمہ تھلو چشمہ چلایا، پانی دی وجہ تو قبیلہ آیا، بستی بن گئی، آبادی بن گئی، تے ایتھوں دے لوکاں نو اللہ نے پھلاں دا رزق دین دا بندوبست بھی کریا، پھر ایتھے اللہ نے بیت اللہ بنایا، پیار بھی دنیا دے دلاں چ مکے تے بیت اللہ دا پایا، تینوں دعاواں ابراہیم دیاں رب نے اوویں من کے وکھائیاں کہ نا۔ ہن میرا تھوڑی جی کوڑی گل سن لو، ابراہیم علیہ السلام دا عقیدہ سمجھ اندر آئے۔ ابراہیم علیہ السلام نے ایتھے بستی بنانی ہے، بستی والیاں دا رزق اللہ تو دیوی تے رزق کادا ہوئے، تماکو کادا پھلاندا جنہیں کدے کو پھل کھادا ہے اسے زبان نہ لاکھو، اینا جنگلہ اندر دماغ آندہ ہے، ایتھے تے پانی دا تیلا نہیں، ایتھے تے زمین کو نہیں، کالے پان ایتھوں امب کتھوں آنگے، کیلے کتھے آنگے۔ ابراہیم علیہ السلام دا کیدا اللہ علا کل شین قدیر، اینا پہاڑا چرین والیانو امب تے کیلے تے اناراں دا رزق دے۔ رب نے آکھیا تانوں آج بھوکیاں مارنا مری جاؤ، پھر توبہ کرو، استغفار کرو تاکہ میں نو تقریر بھول جائے تے سارے کود کے چوڑاں نو پہ جائیے۔ میری گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ ابراہیم علیہ السلام دا کیدا رزق کون دیندا ہے؟ اور کہن والا کہندا ہے انسان تے حیوان او دا کھا کے پال دے، ہوا دے وچ اڑ دے، زمین تے چل دے، پانیاں دے وچ مخلوق وس دی، بنا ہاتھاں پیروں مچ تیز نس دی، بنا ہاتھاں پیروں مچی تیز نس دی، او پانی دے وسندے وکھو وکھ شکلاں، گنتی چو بار دنگ رہن اکلاں، گو ساپ سانیاں۔ عبداللہ نو کی پتہ جمعہ شہر اندر گو کتھے ہوندی ہے، سانہ کتھے ہوندہ، سیوں کتھے ہوندی ہے، گو سپ سانیاں زمین لب لئی، رین نو رہشی تسکین لب لئی، لکڑا چ گھونتے سیونک پال دی، کیڑی ذات اوتھے دانا پانی کال دی، ہاتھی رچ باندر آوارا ویکھ لے، کیویں ہوندا اونا دا گزارا ویکھ لے، او گدڑا تے لومبڑا نے پائیاں کوٹھیاں، موڑ بھی او کھاندے یارو رج روٹیاں، کھوان والا کون؟ او شہر دا پیار بھی سب دے دل، توڑے دلاں چ مکے دا پیار ہے کہ کو نہیں؟ بابیانو بڑا پیار ہے، بابے پہلے لک بن کے سارے گناہ کر کے بڑھے وارے، ہن تے یار توبہ تلا کری، ہن بیجا لوا چھڑو، کٹا وے چھڑو، آدھو ککر وے چھڑو، بھیڑیو منو بیجا لوا دیو، میں توبہ کریا ماں۔ بابے نو بابا جاز میرے پٹھے لے کے آ، بابے نے کھوتی ریڑی جوڑی، تماکو پایا، گوڑ پایا، کولیاں دی آگ پائی، حیدر جدو پنڈو باہر گیا، اللہ مدت ہوئی ہے سکھ دیانو، جوگی سانگ بنانو جی کردہ، تیرے کر دے دوالے نس نس کے، اللہ پھیریاں پاننو جی کردہ، تیرا کر ویکھاں، تیرا در ویکھاں، تیرے در وچ
विच रख रख सर वेखां जिथे एक नमाज दी लख बनदी ओते उमरा लगाने नो जी करदा। ते साडियां माइयां भैणां मैं धियां भी विआह लियां ने, मैं पुत्तर भी विआह लेने, मैं एक नौ नू रोटी टुकर देता है, दूजी नू गोहा कूड़ा देता है, तीजी नू मैं घर दियां चाबी मैं वेलियां। हुण ते मेरा भी दिल करदा है मैं भी छाल मारा ते मक्के मदीने जावां। दूजी आंदी है नी तैनू मक्के मदीने जाण दा शौक है, नात ते सुना। हुण बेबे बैठी नात सुनाण दई है, मक्के ते मदीने जावां दिल बड़ा करदा, सीने विच ठंड पावां दिल बड़ा करदा। क्यों? मैं तो वड्डी उम्र दी है ते वड्डी दी आवाज इवें निकलनी है ना, मक्के ते मदीने जावां दिल बड़ा करदा, सीने विच ठंड पावां दिल बड़ा कर। मक्के दे बाजार वेखां मदीने दियां गलियां जिथे मेरे आका ने लाइयां ने तलियां। हाय हुण भुखा ले गया कि नहीं? मक्के दे बाजार वेखा मदीने दियां गलियां जिथे मेरे आका ने लाइयां ने तलियां। बुझ जान अग्गा जो ने सीने विच बलियां, बुझ जान अग्गा जो ने सीने विच बलियां, मुक जान ओथे सावां दिल बड़ा करदा। जदों गल्लां उदों इको घटा दिया कर। अल्लाह से मेरे भरा नूं मेरे नाल लम्मी दाढ़ी अता फरमा दो, उच्ची आखो आमीन। तो जी हजरात अपने भरा लिए दुआ की है, तवज्जो करना। अल्लाह इब्राहिम अलैहिस्सलाम दियां दुआवां कबूल कीतियां, मक्का भी बन गया, बैतुल्ला भी बन गया, दुनिया दे दिलों च मक्के बैतुल्ला दा प्यार भी पैदा हो गया। फलां दा रिज़्क बाबा किदे मां तेनू मिलन आया, सुनिया तेरे चोरा तेनू जोर तोड़ ला के माशाल्लाह जहाज ते जड़ागत लो की दिहाड़े ला के आया। अच्छा मुरे दस हर वेले डेरे ते हर वेले ते जे जावे थाने ते डब्बी लिया सिगटां दी मरदा है बाबा, उत्थे ते लभदियां कोनी। आंदा मैं को दो चार दिहाड़े तो औखा सौखा होया, मुड़ मैं एक बड़ी सारी दुकान च वड़ गया। मैं ना भाई जान मोहम्मद अली साहब मैं दुकाने बढ़ गया, दुकान की 8 चक ते 7 चक दियां दोहां दी आबादी इकट्ठी करो 100 वड्डी दुकान आ। ते मैं सिगटां लभदा लभदा सिगट कोई नहीं लभी ते मेमा दे मुल्कां ते अमरीका तक दे फल सारे थाई। हाँ भाई फल पूरी दुनिया दे मक्के च अल्लाह ने इकट्ठे कीते ने कि नहीं। हुण आओ जरा खान पीन की गल कीते तानू भुख ना लग जाए। दोबारा चलिए फलस्तीन। इब्राहिम अलैहिस्सलाम फलस्तीन चले गए, अल्लाह ने दूजी बीवी चो बेटा था फरमाया, नाम रखया इसहाक। जरा प्यार से बोलो की ना रखया। हुण गल फलस्तीन दी आन लगी जे। हजरत इब्राहिम दा छोटा बेटा इसहाक, इसहाक दा बेटा याकूब, बाबे यकूब दे 12 पुत्र। तिन्हां दे नां तानू मैं दसा, एक दा नां यूसुफ अलैहिस्सलाम, एक दा नां बिन्यामीन, त्रीजे दा नां यूदा। यहूदा की नां सी? अज ना साड़ी मसीह ते कब्जा कीता है। ये बाबे यकूब दे पुत्र यहूदा दी औलाद ने, यहूदा दी नस्ल ने। आओ हजरात अल्लाह दी शान देखो। अल्लाह ने हजरत यकूब अलैहिस्सलाम दी लड़ी अंदर हजरत इसहाक तो लेके ईसा अलैहिस्सलाम कई सदियां ताई सारे नबी इस खानदान चों पैदा होए। जिस तरह मक्के अंदर अल्लाह दा घर बनाया, फलस्तीन अंदर अक्सा बनाई। अक्सा
ہزاراں نبیاں دی امامت والی مسجد ہے، ہزاراں نبیاں دے خطبے دین والی مسجد ہے۔ سلیمان پیغمبر دا جڑا تخت سی انج ہوا چ اڑدا ہا جویں مرزم نواز دا گڑ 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 ہیلی کاپٹر اڑ جاندا ہے۔ سلیمان پیغمبر دا مرکز بھی اے اقصی سی، داؤد علیہ السلام دا ہیڈ آفس بھی اقصی سی، عیسیٰ علیہ السلام وہ بھی اقصی والی مسجد اندر آئے۔ قرآن دی سورت مرجم ہے، بی بی مرجم دا قصہ ہے۔ بی بی مرجم جڑی مسجد ماں نے منت مان کے چھڑی سی، اس مسجد دا نام بھی گج کے آکو اقصی۔ ڈنڈی ماری تو انہوں معافی دیتی، دوبارہ کہو اقصی۔ لو جی اقصی مسجد ہے، ادا آخری امام تے خطیب عیسیٰ علیہ السلام۔ اور اللہ نے فیصلہ کیتا میں جڑی نبوت ابراہیم دے چھوٹے پتر تو لے کے وڈے پتر نو دین لگا۔ وڈے پتر دا نام سی اسماعیل، چھوٹے دا مرکز سی فلسطین تے بیت المقدس تے اقصی۔ وڈے پتر دا مرکز سی مکہ بیت اللہ، ایتھے وڈا بیٹا رہندا سی۔ اس وڈے بیٹے دے خاندان چوں مائی دا نام آمنہ ہے، باپ دا نام جناب عبداللہ ہے، شہر دا نام مکہ ہے، دن سوموار دا، مہینہ ربیع الاول دا۔ اللہ نے یہودیاں کولو نبوت لے کے ادھر مکے اندر قریشیاں نو دین دا فیصلہ کیتا۔ اللہ نے ربیع الاول آمنہ دے گھر اندر 1.25 لاکھ نبیاں دا سردار پیدا فرمایا۔ اور پہلے محترم سیف اللہ صاحب مکے دا شیر پڑھ رہے سن، سونا مکہ شہر نرالا جتے جمعہ کملی والا، سونا مکہ شہر نرالا جتے جمعہ کملی والا، رب تہنوں بھی صدقے اوتھے، رب سانوں بھی صدقے اوتھے، زم دے جام پلائے، اللہ او دن چھیتی آئے، سارا مجمع مکے جائے۔ آقا علیہ السلام 40 سال دے ہوئے غار اندر آپ جاندے سن، پورا رمضان دا مہینہ سرکار کتھے گزار دے؟ آکو غار چ۔ اوتھے کیوں جاندے سن؟ سارا مکہ چوراں دا، ڈاکواں دا، فراڈیاں دا، شرابیاں دا، زانیاں دا، جھوٹیاں دا، لچیاں دا، لفنگیاں دا، ایڈے بے ایمان بیت اللہ عمرہ کرن جاندے، کپڑے ساڈے پاک اساں گناہ کیتے نے، ستھن لا دھوتی لا تے الف ننگے بیت اللہ ملبائک۔ تے جدوں عمرہ کر کے کرے آندے نا، میں گیا سا دروازے چوں، میں سہ گنہگار سا، ہن بوہیوں نہیں بڑھنا، ککڑ وانگو گدڑ وانگو کندو چھڑاپ۔ سمجھ آ رہی کہ نہیں آ رہی؟ اے سونے نبی دے خاندان دی قریشیاں دی کرتوت کہ بیت اللہ دا عمرہ کرنا ہے تے کپڑے لا کے تے کرے آنا ہے تے بوبا نہیں کندو تراپ کے۔ لو جی قوم سی تے شرابی تے زانی، آقا علیہ السلام انہاں کولو اس واسطے دور رہندے کیونکہ بریاں دی محفلاں اندر بہنا اچھا کم نہیں۔ اور سانو بھی آقا علیہ السلام ان پانی پہ ہمارا پانی سانو میں سونے آقا نے دسیا بری محفل تے چنگے بندیاں دی محفل دی مثال دیتی، برداشت کرے آجے، اللہ تواڈے تے راضی ہو جائے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، تحفظ بیت المقدس۔ جی حضرات گل کتنے کھڑی سی؟ ہاں او تو ٹپ گنا۔ اس تو بعد کسی، ہاں جی آقا علیہ السلام غار اندر چلے جاندے کہ مکے دے حالات چنگے اچھے پیڑے بدکار سن۔ آقا نے اپنے غلاماں نو تانوں مینوں سب نو آکھیا
صحیح البخاری چنگے تے برے بندے تے محفل دی مثال فرمایا چنگے دی مثال ہے خوشبو ویچن والے دی سائیکل عطر لے لو فلیل لے لو لے لو لے لو یا انہیں دکان پائی خوشبوواں والی جڑا خوشبو والے دی دکان تے جا کے بیٹھے گا وہ گاہک آئے گا انہوں پرفیوم لائے تمہیں موڑی جی لال ہے جے تواڈے ورگا میرے ورگا کنجوس مکھی چوس ہوئے گا انہوں مول لائے فرمایا ان دی دکان تے جائے گا یا تے انہوں ویسے لا دے گا یا مول لے گا تے جے اے لین جوگا نہیں تے او کنجوس دین جوگا نہیں اے بیٹھا رہے گا تے 2-4 گھنٹے جدوں اتھوں باہر نکلے گا تے سیف الاسلام او مجاہدہ کدے ساڈے گراں تو میں جفی پائے گا خوشبو کیڑی لائی ہو بڑی چس آئی ہے ان اے نے لائی بھی نہیں خریدی بھی نہیں بیٹھا ریات اے دے کولو کی آندی ہے آوے چنگے لوکاں دی محفل تو آقا نے آکھیا چنگیاں دے کول بو کمیوں وہ شیر ہے چنگیاں دے لڑ مندیاں چنگیاں کول میں بیٹھی میری چولی کوئلے پہ یا پھل پہ چنگیاں دے لڑ لگیا میری چولی پھل پہ تے پیڑیاں دے نہ لڑیا میرے اگلے بھی ڈول گئے تو آقا نے آکھیا چنگے یار بناؤ چنگیاں دی بینی باؤ او دی مثال خوشبو دیئے تے پیڑے بندے دی مثال لوہار دی پٹھی پتہ نہیں تو آڑے پنڈ لوہار ہے کہ نہیں ہے کہ نا سب تر گئے انہاں جا کے باچن اور کیا انہیں ٹریکٹر بنا لے ٹرالی جیکاں ٹرالی مٹی تو پہلے لوہاراں دی پٹھی ہوندی سی اور انہیں پچھلے پیر لوہار پٹھی تا لیندہ کولے پا لیندے لوہار دا یار مجھاں شدہ نو پٹھے پا کے بیلی کول چلیے اور تھے انج کر کے بے کے اپنے انج کر کے بیٹھا ہویا ہے لوہار نے کولے پائے منڈیا انہیں چکا گھیڑیا سب تو پہلے پٹھی چوٹ دائے تُواں کی اڑ دائے اے لوہار دا یار سی تُواں لوہار وال بھی گیا تے اے دیاں بھی ناساں چوڑ گیا تے آیا پھوک مار ہوئے اے دی اکھاں چوڑیا تے کی آیا اکھاں چو پانی جے ناک چوڑیا بیڑا گرک ہو گیا تیری یاری تو میں مہنگی پہ گئی جدو لویا گرم ہو گیا انہیں سنی نال پھڑ کے اور چل بھی چھی دیا سٹ مار جدو انہیں ودان ماریا نکیاں نکیاں چنگیاڑیاں مولوی سیف الاسلام دے جمعے والے چٹی کمیز چوں لنگ گئیاں جدو میں کمیز جمعراتی لائی سوانی دھو کے آندی مولوی صاحب ویسے مولوی جھوٹتے نہیں مرندے پر تو میں نہ جھوٹ بولنا ہے مننے لوہار پر کل گیا نو میں تو مسیح چکا منار چکا جٹاں دا کھرلاں دا کٹا چکا خدا دی قسم کون ہے انہیں کیا آویخ جڑا تیرا سارا کمیز دا سارا دامن ہے یہ سارے سراخ ہوئے پہنے او دی دکان تے بیٹھے اتھو چنگاریاں پہیاں نے بولو پیڑے نال یاری لائی کمیز دا دامن بھی لیران لیران چلنی چلنی ہو گیا تے اکھاں چ بھی آنسو تے لب نک چوں لبا نکلیا اس لیے پیڑیاں دی یاری لانی تے ہون کسی نال یاری لان دی کافراں لوڑ ہی نہیں چھڑی پوری تے پوری دنیا دا گند میری مٹھ وچے کتھے پلا اوے آپ فلانے نے کیبل لوالی بچوں ان کے گھر میں نہیں جانا انہاں کیبل لائیے فلانا جیڑا ہے انہیں میاں شادی اسے کنجیاں نچائیاں میں نہیں انہیں شادی تے جانا اسی واپس اور ساری دنیا دیاں کنجریاں کنجر زانی شرابی لچے لفنگے ننگیاں مندیاں ساریاں گندیاں محفلاں مولوی سیف الاسلام دے موبائل اندر بند نے بیڑا گرک ہو گیا پوری دنیا ہی گندی ہوئی جائیے تے کیڑے غار اندر تو پھر وعدہ کرو پھر آقا علیہ السلام نے آکھیا لوہار دی پٹھی آلی برے لوکاں دی یاری لانی پھر کی پروگرام ہے انشاءاللہ بریاں کولو موبائل تو اوکھا ہوئے نہ ہونا اس تو علاوہ تو انشاءاللہ بچت کرنی انشاءاللہ اچھے لوگاں نال یاری لانی ویکھو ساڈی مسجد دا مولی کڈا سونا ہے سوٹ بھی سونا ہے مسجد بھی سونی ہے اے نال یاری لاؤ مسجد تے آؤ نمازاں پڑھو ایتاں یاد کرو تقریراں سنو
اپنے اپنے پنڈ دے مولوی نال دوستی لاؤ، حافظاں نال دوستی لاؤ، چنگیاں لوگاں نال دوستی لاؤ، اچھی آکھو انشاءاللہ۔ اس واسطے سونا نبی گندیاں محفلاں تو بچ کے غار اندر جاندا سی، فرشتہ قرآن لے کے آ گیا، سونیا انہاں لوکاں نوں تبلیغ کرو۔ سونے نبی نے مکے والیاں نوں تبلیغ کیتی، 11 سال تبلیغ کیتی، دنیا مخالف ہوئی۔ اللہ نے جبرائیل نوں کلیا، او براق لے کے آیا، جبرائیل نے نبی نوں گھروں جگایا، براق تے بٹھایا، مکے چو ٹوریا، اقصی دی مسجد سونے نبی نو جبرائیل لے گیا۔ اگے نبی پاک نے ویکھیا 1.25 لاکھ نبی اقصی دیاں صفاں تے کھڑے نے، تے آمنہ دے لال نو جبرائیل نے امامت والے مصلے تے کھڑا کر چھڑیا، 1.25 لاکھ نبی پیچھے، آمنہ دے لال امام بن گئے۔ جتھے ہووے محمد اے ہوئی نہیں سکدا، مصلے تے کوئی کھلوئی نہیں سکدا۔ آقا نے نماز پڑھائی، اور توجہ کرنا، اے مسیح پہلے یہودیاں دی، عیسیٰ علیہ السلام آیا، پھر کنہ دی ہو گئی؟ آقا علیہ السلام نو مسلح تے کھڑا کر کے موسیٰ علیہ السلام، عیسیٰ علیہ السلام، داؤد علیہ السلام، سارے نبی پیچھے کھڑے۔ اللہ نے آکھیا لو سن لو نبیو، ہون مسیحت نہ یہودیاں دی نہ اسائیں، ہون مسیحت محمدیاں دی صلی اللہ علیہ۔ جی اکثر کنہ دی ہو گئی؟ مسلمانہ دی۔ ایک نکا جا بریک تے پیر رکھیا جائے، میں تو بہتا کالا ہوں، میں کل بھی کئی جلسے کرنے نے، اگلا ٹیلی فون میں آ گیا، کدو آسو تھوڑا دمیں جلسہ رکھی پہ سی، او قصور دے بارڈر دے، جیوندے رہو جی، جیوندے رہو جی، جب تک اسرائیل نے نہ آیا تو سا مولوی جیوندیاں مار چھڑنے۔ توجہ ہے جی؟ جی حضرات، اس طرح اقصا کنہ نو دیتی اللہ اچھی آکو مسلمانانو۔ آقا نبیاں دی نماز پڑھائی، اللہ کو چلے گئے، ملاقات کر کے واپس آن لگے، رب نے سون حلوے دا ڈبہ دیتا، آپ دی امت نو دے چھڑی میرے پاروں۔ انجو یا اللہ نے کی دیتیاں 5، کی دیتیاں 5 نمازاں۔ نبی پاک مکے آئے، جڑی مکے والی مسیح تے اور نبی دے دادکیاں کولے، ابو جال ابو لاب انہاں کافراں کولے، اے مسیح تے جان نہیں دیں دے، مسلمان کلیاں کلیاں نماز پڑھ دے رہے۔ جدوں نبی پاک مدینے گئے تے مسیحت بنائی، اللہ نے آکھیا با جماعت نمازاں پڑھو تے منہ کریا کرو اقصا وال۔ نمازاں کیویں پڑھنیاں نے؟ صلاح ہوئی حضور بندے بلائیے کیویں؟ ایک کہنے لگا ڈب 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 کھڑکاؤ تے بندے واس چل ہوئے منیا نماز دا۔ فرمایا اے طریقہ عیسائیاں دا ہے، اساں ٹولکی کھڑکانی تے ان جڑا نا مسیتے نہیں کھڑکانی، پر منڈے دبیاں تے چیدے دیا ابا میں نے ٹولکی تو ڈاکنا، ٹولکی بجاونا تے رہندا میرا کھڑکنا۔ اللہ بخشے چیداں جیڑی ہاڑ وچ موئی سی، ٹولکی وڈان دی تے اس دی دھروئی سی، ملہ تے پیران ڈاکنا نہ کوئی سی۔ تو آقا نے آکھیا نماز لی ٹولکی کھڑکانی، اونج وابیاں دے کر ڈک دمان دا مست کلندر، ہر دانا وابیاں دے کر دے اندر۔ جی حضرات دوجہ کہنے لگا یا رسول اللہ، اور جنا مجدہ لمحہ مجدہ سنگھ ٹرو آن کھڑکاؤ سارا آ بھائیا جب دیا نماز دا ٹائم، فرمائے اے طریقہ یہودیاں دا اے بھی اسی کرنا۔ تیجا سیانا بندہ کہندا حضورو لکڑاں کٹھیاں کر کے تے تیلی لاؤ، جدو دوسی نا دن دا ٹائم تے تو ماں اڈے گا، اوئے اوئے نماز دا ٹائم جدوں ہوئے گی رات بھیڑیا مسجد تے بھامبڑ پیا بلدائے عائشہ دی نماز پڑھئے۔ ایک طریقہ ہے نماز باجماد پڑھن دا، اگ جیڑی اے طریقہ مجوسیاں دا ہے، ٹوڑو ڈوڑو اے یہودیاں دا ہے، ڈما ڈم ڈیگا اے عیسائیاں دا ہے۔ اساں تین طریقے نہیں کرنے۔ بلال اٹھوئے بانگ سنا، بلال چڑھ کے گوانڈیاں دے کوٹھے تے بانگ کھڑکاندا، سارا مدینہ مسیح تے آندا۔ تے ساڑھے پنڈ
مسیت نو سامنا چودھری دا ڈیرا ہے، مولوی آئے تے کھانا چودھری صاحب کول، مسیت دے بچے پڑھان والے قاری دا کھانا مولوی صاحب کول، پر جدو اذان ہوندی ہے باقی سارے مسیت تے چودھری صاحب ڈیرے تے بیٹھا ہے، گڑ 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 گڑ۔ یار عمران خان ہے نا پولیس دے فوج دے نا کڑاچی کن چھڈیاں نے، دوجا کہندا ہے وہ تو جو کردہ پیا ہے، پر جویں دے کنٹینر ٹھوک کے جویں مرجے بنی انہاں نوں بمبے آنا، یہ بھی کمال ہے۔ مسیتے ادھر اذان ہوئی، ڈیرا پخیا ہے، لب تر کے بیٹھا ہے، اوکا گھڑکا رہا ہے، مرجم نے کمال کرتا، عمران نے کمال کرتا، جتھے رب نے آکھیا مسیتے آنا، سنی گیا نہ وابی گیا نہ گجر گیا نہ کھرل گیا نہ ارائیں گیا نہ موچی گیا نہ تیلی، چار بابے تے مسیت ویلی دماندہ مست کلندر، سارے سنی وابی بغیر نمازوں جنت دی اندر آکے ہوئے۔ سواد نہیں آ گیا؟ وٹو بیٹھے نے، واہ جی واہ۔ میں پوچھے بات وٹو کتھوں جمے نے؟ آندا ایک نہ جمیا اصل جے وٹو نے پٹی راجپوت، وٹو اصل جے کی نے پٹی راجپوت، ایک بھٹیا کر چھوڑ جمیا ہر بل مروڑا اوئے تیرا منڈا ہر ویلے وٹ چڑھیا رہندا ہے، اونے پورا پنڈ کٹیا، او وٹ چڑھدا او کی بن گیا؟ تو اسی اس نیک بندے دی اولاد ہیں، سبحان اللہ۔ میرا ابا رحمت اللہ علیہ اسی مٹھیاں پرنیاں، ابا کوئی ہندوستان دی کہانی سنا، آندا ہے ساڈا قرار سی مسدی تے میں اس تو منگی ڈانگ، ان کرتا انکار، میں راتی ہٹی بھن کے نا ساری کھنڈ میں نہرے روڑ چھڑی، آجے ساڑی کردو جے۔ میں گیا اکاڑے، وہ تے بڑا بڑا میاں یاسین وٹو ہے، وہ دے پنڈ زور بل میں جماعت کرائی، جلسہ کیتا، اٹھیا دے مراسی وٹو دھانو مارک دھاڑے مال میں جا گیا ہون کھوجے تکور ہوگی وٹوان دی۔ اچھا جی تو حضرات گل کتھے پہنچی سی کہ اس طرح پھر آکھیا نہ ٹول کی کھڑکا کے نماز، نہ میاں اگ بال کے نہ ٹوڑو ڈوڑو کر کے، بلال اذان دیندا تے سارا مدینہ مسیتے آ جاندا، اور مسیتے جاندے سن صحابہ کنہ مزہ سی، رب دی عبادت کر دے سن، نبی دا دیدار کیا موجاں لگیاں نے، تے منہ کر دے سن نماز پڑھن واسطے بیت المقدس شہر تے مسجد دا نام اقصی، ساڈا قبلہ اول کیڑی مسیت؟ اقصی۔ تے مدینے اندر بڑے یہودیاں، تین قبیلے یہودیاں دے، آقا علیہ السلام تے صحابہ دے، تو اڈی کتاب چ لکھیا ہے موسیٰ علیہ السلام نے آکھیا ہے کہ آخری نبی آئے گا، او دا کلمہ او بھیڑیو ساڈے نبی دا کلمہ پڑھ لے، ساڈی مسیت دا قبلہ ٹھیک ہے، ساڈا مذہب جھوٹا ہے۔ او نا جدو مسلمان کرنا گل اوے کلمہ پڑھو آقا دا، لے ساڈی مسجد ساڈے وڈیاں دی مسجد نو قبلہ بنائے پیو، ساڈا مذہب جھوٹا ہے۔ او بندر پتر اوتھے آقا دے نے یا اللہ مینوں لے گئے تیرے نبی موسیٰ دے یار، کلمہ پڑھ دے کونی، سانو مسجد دے تانے ساڈی مسجد اقصی ساڈی مسجد تو سا قبلہ، یا اللہ ساڈا قبلہ بدل کے مکہ والا بیت اللہ کر، 16 مہینیاں تو بعد پیشی دی نماز آقا پڑھا رہے نے، جبرائیل آیا، قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاہا۔ میرے سونیاں جڑا میں رب نے آپ تیرا سونا مکھڑا، سونا سر، سونیاں زلفاں، سونے نین، سونیاں پلکاں، سونے ہونٹ، سونے دند، سونے رخسار بنائے نا، تو این میرے پاس یا اللہ اے ساڈا قبلہ بدل جا سونیا، جڑا تانوں پسند میں انہوں تہاڈا قبلہ بناتا۔ لو جی ہن ساڈے ہو گئے اقصی نال 2 رشتے، نبی پاک دے امامت والا مصلی آکھو ایک رشتہ، تانوں پہ فرشتہ، کنے ہو گئے رشتے؟ ایک نبی دے مصلی والا ایک، تے ساڈا قبلہ اول والا
سارے بولو کنے صرف بولو او جنہاں دے ہونٹ نے دو قبلے ساڈے رشتے کنے ہو گئے اودے اکساں نال دو تو میں پوچھنا آ کون ہی کہ گھر جا کے آ منڈا کون ہی یہ پہلے میری ماسی دا پتر آ اور میرا سالا بن گیا ہے کنے رشتے ہو گئے پہلے مسیر اتو میری سوانی دا پھرا تو ساڑھے رشتے اکساں نال دو پہلے نبی پاک دا امامت والا مسلح پھر ساڑھا قبلہ اول لو جی 1967 اندر بابے یعقوب دی نسل نے ادھے کر لیا ہے قبضہ تے انہاں نے ایس ویلے نا سارے مسلمان انہاں لے نے جھوڑ جی میں تسی کھولی دیاں دھاراں کڑن تو پہلے ان کی لاندے ہو ڈھنگا یہودیاں نے اکثر ٹانی ہیں انہاں سعودی عرب نو بھی لا لیا ٹنگا انہاں ترکی نو بھی لا لیا ٹنگا انہاں مصر نو بھی لا لیا ٹنگا تے ایران ماڑا موٹا کھول انہاں کٹ کٹ کے کرتا ہے پرہاں تے پاکستان کو ہتھیار بڑے نے نانگا بڑیاں فوج بڑی مجاہد بڑے لیکن پاکستان نو انہاں نے کر لیا اپنا کانا آندے نے جس دا کھائیے اس دا گائیے دانے آندہ کول ہے کھویں ہنڈا میں خسم دا تے آنکھ مٹکا گوانڈی نال امریکہ آندہ ہے اے اسرائیل میرا حرام دا پتر ہے اے دکھواں منے نہ ویکھے او پاکستان دا او شاہ جی او مشباج جی جی ساڑھے کولوں کرجا لیندے ہو جی لینے ہاں جی کی کریے ادھا سا آپ کھاؤنا ہوندہ ہے ادھا سڑکاں تے لاؤنا ہوندہ ہے ادھا سا بریانی تے لا کے ووٹ پونے ساڑیاں مجبوریاں آندہ مڑ کرجے لینے نے پھر اسرائیل پاویں دنیا دا ککھ نہ چھڑے تسا منہ بولنا تسا کہ بندوق دی شے چلاونی جے تسا اسرائیل کو بم شم ماریا میں توڑیا ناسا بھر دے سا تو پاکستان بھی او دے سامنے سر چکدا نہیں ہن انہوں نے سارے ملک لینے جوڑ سب نو لا لیا ٹنگا ہن انہوں فیصلہ کیتا اقصا ٹاؤ تے آپ دے مذہب دا دوبارہ ایتھے ہیکل سلیمانی بناؤ ایک باری اے فرماؤ میں بالکل انشاءاللہ سمجھو اللہ نے چاہیا تے شہید ہوندے قریباں تے کھانا کھا کے جنازہ پڑھ کے جایا جے تو انہوں کو سمجھ آئیے ہیں نہیں یار میرا مقولہ ہے پکھے نو پوچھو نا دو تے دو اندھے چار روٹیاں تو انہوں سمجھ کتوں آگئی جے آئی ہے تے آکھو الحمدللہ ان آخری شان ہے میرے گل ذرا کٹ کے پلے بنو اللہ نہ بابیاں نو بین دیت وہ تو تھلے بھائی چلے اے بڑا پڑھا مولوی اے مولوی نہیں وٹو ہے جی حضرات توجہ دی ان ایس ویلے یہودی اقصا ٹان دا اعلان کیتا تے فلسطین دا ایک چھوٹا جہا علاقہ اکو بند جی گلا اکو بند کر دیا کرو اس علاقے دا نام ہے غزہ اے سب کینا علاقے دا 45 کلومیٹر دا علاقہ ہے تے نام ہے غزہ تے اوتھے رہن والے مسلمانہ دی تنظیم ہے